خود غرضاں دی نگری وچ وفا میری وراثت ہے۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر۔ چراغ آں میں محبت دا، ضیا میری وراثت ہے۔ خود غرضاں دی نگری وچ وفا میری وراثت ہے۔ اور قبلہ خان صاحب، شعر سنسو کہ ظلم سہہ کے میں ظالم نوں کدی کیتا پلوتا نہیں۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ ظلم سہہ کے میں ظالم نوں کدی کیتا پلوتا نہیں، میں دشمن نوں وی کر دینا دعا میری وراثت۔ میں دشمن نوں وی کر دینا، میں دشمن نوں وی کر دینا دعا میری وراثت ہے۔ اور میں دوزخ وچ کیوں جاواں، خدا واحد منیندا ہاں۔ شاہ صاحب، توجہ کرنی ہے کہ میں دوزخ وچ کیوں جاواں، خدا واحد منیندا ہاں، امتی ہاں محمد دا، جزا میری وراثت۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی، ذرہ نوازی ہے جناب دی، بڑی ذرہ نوازی۔ میں دوزخ وچ کیوں جاواں، خدا واحد منیندا ہاں، میں امتی ہاں محمد دا، جزا میری وراثت ہے۔ اور بھائی جان، اگلے شعر نال رہنا کہ گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ اولاد آں ابن آدم دی، خطا میری وراثت۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی ذرہ نوازی جناب دی، ذرہ نوازی جی، میں اس قابل نہیں۔ ہاں، بڑی مہربانی جی۔ گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ اولاد آں ابن آدم دی، خطا میری وراثت ہے۔ اور تمام باذوق دوست، باشعور، حاصل غزل شعر ویکھنا ہے کہ ندیم ابے دی پگڑی نوں کدی کوئی داغ کیوں لگے؟ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے؟ کیوں کہ ماں میری ہے غیرت مند، انا میری۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے؟ کہ ماں میری ہے غیرت مند، انا میری وراثت ہے۔ اور خاص طور تے استاد الشعراء واسطے تے سبق سنان واسطے صرف اور صرف دو شعر۔ خان صاحب، تہاڈے نال اک بچپن دا وقت گزریا، تہاڈے قدماں چ کجھ سکھدے رہے آں۔ ستیانوی صاحب، جنھے بوٹے جھونے ہتھ، ہو نہ سکے دونے ہتھ۔ جنھے بوٹے جھونے ہتھ، ہو نہ سکے دونے ہتھ۔ اور بھائی جان، کہ شکر دے ورتئیے جیہڑے، چکھے لگے لونے ہتھ۔ اور ڈھڈ دا دوزخ بھر نہ ہویا، ڈھڈ دا دوزخ بھر نہ ہویا، مدے پٹ پٹ سونے ہتھ۔ بڑی مہربانی۔